نکاح دا پیغام دے والد نال مشورہ کیتا اپنی سہیلیاں دے نال تے پھر اپنے چچے کے ذریعے جڑا میں نکاح دا پیغام کر دیتا. جدو نکاح دا پیغام پہنچیا کریم آقا علیہ الصلوۃ والسلام دے چچا ابو طالب دے کول وہ گئے سرکار دی بارگاہ دے اندر جا کے سارا ماجرا بیان کیتا. آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جویں چاچا جی تسی راضی ہو اوویں ہی میں بھی راضی ہاں, جویں تانوں پسند اوویں ہی مینوں پسند. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا نکاح کر دیتا گیا. خطبہ ابو طالب نے پڑھیا ہے. وقت گزرتا گیا اللہ نے جناب سیدہ خدیجہ دے وچوں میرے کریم آقا نوں اولاد عطا فرمائی جنہاں دے وچوں 4 دیاں نے, ایک بیٹا ہے, 5 اولاداں اللہ نے سیدہ خدیجہ دے پتر انور کو عطا فرمایا. اے وقت گزرتا جا رہا ہے بیوی تے وہ ہوندی ہے کہ شوہر دا احترام بھی کردی ہے, آرام دا خیال بھی کردی ہے, مشکل ویلے دے اندر نال کھڑی ہو جاتی ہے. میری سرکار علیہ الصلوۃ والسلام دے غلاموں حال تک اعلان نبوت نہیں فرمایا, غار حرا کے اندر چلے جاتے ہیں. سیدہ خدیجہ سب کو بن دیندیاں نے, کھجورا بن دیندیاں نے, پانی دے دیندیاں نے, کھانے دا اہتمام کر دیندیاں نے. میرے کریم آقا غار حرا کے اندر چلے جاتے ہیں, اللہ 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 کرتے رہتے ہیں. اللہ دی عبادت کے اندر وقت گزرتا رہتا ہے. کچھ دنوں کے بعد جو کھانا ختم ہوتا ہے سرکار گھر وچ آ جاندے نے, لیکن وقت گزر گیا, 40 سال دی عمر ہو گئی ہے. غار حرا دا منظر ہے, میری سرکار اللہ کا ذکر کرتے پئے نے. پھر وحی دا وقت آ گیا ہے, اللہ دے پیغام دا وقت آ گیا ہے, اللہ دے سنیرے دا وقت آ گیا ہے. پیغام دل روانہ لے کے جناب جبرائیل میرے کریم آقا دی بارگاہ کے اندر حاضر ہو گئے. حضرت کی اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم. یہ 5 آیتاں ایک پہلی وحی قرآن دی جڑی جناب جبرائیل لے کے آئے. غار حرا کا منظر ہے, کار سیدہ خدیجہ ڈیگدیاں پیاں نے, انتظار کردیاں پیاں نے. میرے سر تے تاج آن دا وقت ہو گیا ہے, کدھر میرے سونے نوں کوئی پریشانی نہ ہو گئی ہوگی, میرا سونا کیوں لیٹ ہو گیا ہے. ادھر وحی آ گئی ہے. جناب جبرائیل نے عرض کی تھی اقرا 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 3 دفعہ جناب جبرائیل نے عرض کی تھی اقرا. اتنے کئی بدبخت ڈنڈی مارتے ہیں. جب سرکار نے جواب دیتا حضور نے فرمایا ماں نبی قاری تے قاری اسم فاعل دا سیگا, جنہاں نوں کوئی عربی دے نال شغف ہوئے انہاں نوں سمجھ آئے گی. اسم فاعل دا سیگا ترجمہ یہ کرتے ہیں کہ جبریل میں پڑھیا کو نہیں مینوں نہیں آتا معاذ اللہ. یہ لوگ ترجمہ کرتے ہیں بدبخت اور اپنی کم علمی دا مظاہرہ کرتے ہیں. اسم فاعل دا ترجمہ ہور کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے علم دی نفی کر دیا اپنے علم دی نفی دا ثبوت دے رہے ہوندے نے کہ تھانوں نہیں پتا اس میں فاعل دا ترجمہ کی ہوندا ہے. اس میں فاعل دا ترجمہ ہے کا انا بقارئن, جبریل تو کہنا میں پڑھ, میں نہیں پڑھنا. اے ترجمہ میں نہیں پڑھنے والا جبریل, میں نے نہیں پڑھنا. جبریل نے ایک دفعہ عرض کی تھی حضور فرمایا ما انا بقارئن, جبریل میں نہیں پڑھنا. پھر عرض کی تھی سرکار نے فرمایا ما انا بقارئن, جبریل اسا نہیں پڑھنا. پھر تیسری مرتبہ عرض کی تھی یا رسول اللہ اقرا. آقا کریم علیہ السلام نے فرمایا ما انا بقارئ, جبریل میں نہیں پڑھنا. پھر جب تیسری دفعہ یہ دیکھا نا جبریل نے کہ سرکار تے نہیں پڑھتے, پھر جناب جبرائیل نے عرض کی تھی اقرا بسم ربک الذی خلق. اے سونیا بددعا دے چہرے والا, جے میرے کہندے نہیں پڑھدا پھر اس رب دے نام تے پڑھ لے جنے سارے پیدا فرمایا ہے. جناب جبرائیل نے کہا اس رب دے نام تے پڑھیے. پھر میری سرکار نے تلاوت کی تھی, یہ تلاوت ہو گئی, وحی ہو گئی. جناب جبرائیل چلے گئے, میری سرکار گھر دی طرف تشریف لے کے آئے. جسم دے اوتے کتبی داری ہے, آپ جو گھر تشریف لے کے آئے, سیدہ خدیجہ نے بوا کھولیا ہے. ماں تیرے مقدر تیرا کتنا سونا بیڑا ہے, جدے وچ رب دا حبیب آ رہا ہے, رب دا حبیب آ رہا ہے. اگے سیدہ
جڑیاں بی بی نے اپنے بندے دے اندر ویکھیاں تے اج دے جمعے دے اندر نیت کریے کہ انشاءاللہ یہ 5 عادات مصطفی اسی بھی اپناواں گے انشاءاللہ. آ خالہ دے نال لڑائی کرنی تے پھوپھی دے نال لڑائی کرنی تے بہناں نوں جڑا بوے تے نہیں پڑھن دیندے بچیاں نوں جڑا ابا ہی کہہ دیندا میں آ میری جیڑی دھی ہے تو میں بے دفتر کر دیتا. شرم تے حیا کر پھر تو بنیا کردا حاجی پھر بنیا کردا تو نمازی اور لوگاں واسطے تو بنیا کردا بڑا سخی شرافت دا پتلا اور اپنے جڑے عزیز خونی رشتہ دار نے انہاں دے نال تو ایسا بن گیا سخت. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ایسی تے سانو اسلام دے اندر تعلیم نہیں عطا فرمائی. اسلامی تعلیم یہ اپنے دے نال پیار کرنا چاہیے. مال و دولت نہیں دیکھنا, مال و دولت نہیں, عہدہ منصب نہیں دیکھنا, بلکہ جتنے اپنے آدھا اپنے کی میرے تے اسلام اتنا پیارا دین ہے کہ غیر بھی ہوگئے تے کہتا ہے پھر بھی سلام کر کے لگیا کر, تکلیف نہیں دینی. کوئی دے جائے تو صبر کر دیا کر. یا رسول اللہ صبر کیوں کرے؟ فرمایا صبر کر تیرا کام ہے, اللہ تین جنت عطا فرمائے گا. اس وجہ تو انشاءاللہ اسی 5 عادتاں جدو سیدہ خدیجہ نے بیان کی تھی انشاءاللہ اسی بھی تے عمل کرا دی. جدو آپ پریشان ہویا نا تو سرکار نے فرمایا پریشان کیوں نہیں خدیجہ؟ عرض کی سونے میں پریشان نہیں ہوندی, اللہ نے تانوں کبھی بھی رسوا نہیں کرنا, اللہ تانوں کبھی بھی ذلیل نہیں کرے گا, اللہ ہمیشہ تانوں شانہ عطا فرمائے گا کیونکہ آپ کے 5 شانہ نے. پہلی شان انک لا تصل الرحم, سونیا میری شان اے وے کہ تو رشتہ داراں دے نال حسن سلوک کرنا. اج تو بعد اپنے رشتہ داراں دے نال حسن سلوک انشاءاللہ تعالی. ہاں بوے تے جڑا آ جاوے تو ٹھوکر نہیں ماری, دشمن بھی آ جاوے تو اس سیڈن نال لا لیندا ہے. تے جڑے اپنے نے انہاں دے نال اینج دا سلوک نہ کرو. جڑے بیٹھے جے اگر کسی دا کسی دے نال کوئی ہے نفرت, کوئی دشمنی, عداوت بھراواں دے اندر یا بھراواں دے بہناں دے اندر تے اج نیت کر کے جاؤ. کئی ماپیاں دے نال بھی لڑ پیندے نے بدبخت. تے ماہ رمضان ملیا ہے تے ایدے وچ نہیں توبہ کرنی تے پھر کدوں توبہ کرنی ہے؟ اج انہاں مبارک گھڑیاں دے اندر توبہ کرو انشاءاللہ تعالی. ساڈے والوں کوئی بھی جڑی ماڑی گل کسی نوں نہیں ہونی چاہیے. کوئی کر کے جاندا کر کے چلا جائے اوندا فیل. او سیدنا زین العابدین رضی اللہ تعالی عنہ دی مینوں گل بڑی سونی یاد آندی ہے. بلاش کتنا خوش ہویا اور سیدنا زین العابدین اپنی اکھاں دے نال ویکھیا تے پھر جدوں آپ نوں زنجیراں دے اندر جکڑیا گیا نا اور لے کے پھر دربار یزید کے اندر پہنچایا گیا اور اس کو بعد پھر کو کتنا کچھ برا سلوک کیتا گیا. مدینے تک آپ نوں اس طرح رسوا کیتا گیا. پٹھے تے بہانے آلے رسول بنت رسول اس طریقے دے نال آپ کی حرمت بحال کی گئی. پھر تو وقت پلٹیا, اللہ نے عزتاں عطا فرما دتیاں, اللہ نے شاناں دے دتیاں. ہن مجرم کھڑے سن سامنے تے زین العابدین کھڑے نے ممبر رسول دے اوتے تے سامنے کھڑے نے مجرم. تو انہاں کہا کہ تسی جو چاہو تو سانو سزا دے دو, اسی تواڈے نال بڑا برا کیتا ہے. آپ دا جواب کی سی؟ آپ نے فرمایا او تسی کیتا سی تواڈا فعل سی, میں آلے رسول ہاں, میرا فعل معاف کر دے. میں نبی دا امتی, کوئی لکھ کر کے چلا جائے برا تو ٹھیک ہے یار, یا راضی رہ. دکھ قبول محمد بخشا, راضی رہن پیارے, جڑے ستاوندے نے ستاندے رہن, کوئی گل نہیں. سانو جنت چاہیے, اللہ چاہیے, اللہ دا حبیب چاہیے. اسی کنا کمال نہیں ویکھنا, معاف کریں گے انشاءاللہ, اللہ کو عزت عطا فرما دے گا. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم کی بارگاہ دے اندر سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا نے عرض کی تھی سونیا میری شان ہے انک لا تصل الرحم, آپ کی شان ہے رشتہ داراں دے نال نیکی کردے ہو, رشتہ داراں دے نال حسن سلوک کردے ہو. وتحمل اللہ, دوجی شان ہے سونیا جیڑا کوئی بوجھ دا مارا آ جاندا ہے اوندا بوجھ خود اپنے کندھیاں تے اٹھا لیندے ہو. جدا پار دنیا تے کوئی جان والا نہیں, جدا پار دنیا تے کوئی جان والا نہیں, اونا دی پہچان والے آ گئے نے, اونا دی پہچان والے, اونا دی پہچان والے غریب دی شان ہے. آپ دکھیاں دا مدد کرتے ہیں, غم دا مارا آ جاتا ہے, غم
کہ جدوں تک کوئی مہمان آ نہیں جاتا دسترخوان لگا کے رکھتے سن. 5ویں شان میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے سیدہ خدیجہ بیان کرتے آیا فرماندیاں نے وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ سونیا میرے ایمان لے کے آندے نے حق دی راہ تے جدوں انہاں دے مشکلاں آندیاں نے پریشانیاں آندیاں نے کافر انہاں نوں تنگ کردے نے تہاڈی شان اے وے آپ جویں دے حالاں دے اندر ہوو جڑا غریب حق دی راہ دے اندر پریشان ہوندا وے سونیا تہاڈی شان اے وے تسی اگے بڑھ کے مسلمان دی مدد کردے ہو. سبحان اللہ. شاناں بیان کیتیاں اے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر عرض کردیاں نے سونیا چادر تے دے دتی ہے کیونکہ تہاڈا حکم ہے لیکن سونیا پریشان نہ ہویا جے اللہ تانوں کدے بھی رسوا نہیں کرے گا. سہیلیاں اکٹھیاں ہو گئیاں انہاں کہا کہ تسی ماڑے دے نال بیاہ کر لیا ہے اے خدیجہ یتیم دے نال شادی کر لئیو اساں اج تو بعد تیرے گھر نہیں آونا اساں اج تو بعد تینوں بلانا نہیں. سیدہ خدیجہ فرماندیاں نے اگر مینوں نہیں بلانا تے نہ بلایا جے او جنوں کملی والا مل جائے اونوں کوئی چاہیدا بھی نہیں ہے. سبحان اللہ. جنوں کملی والا مل گیا اونوں ہور کوئی چاہیدا انہوں کوئی اور چاہیے بھی نہیں ہے کملی والا مل گیا. سیدی اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے نے فضل رب الاولا اور کیا چاہیے فضل رب الاولا اور کیا چاہیے. خدا بندے ذرا محبت نال پڑھو فضل رب الاولا اور کیا چاہیے. فخر کے نال کہنے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. مسجد نبوی دا منظر صحابہ بیٹھے ہوئے خوشیاں منایا کرو 12 نبیاں نے دعاواں کیتیاں یا اللہ اے امت سانو دے دے اے امت اے گناہگار ساڈے ورگے کملے چلے لیکن محمد دی نسبت دی وجہ تو فرمایا باقی بھی امتاں نے لیکن محمد دی امت دے شان ہی نرالا ہے. سبحان اللہ. نبوی دا منظر میری سرکار نے فرمایا میرے صحابہ تسی بڑے خوش قسمت ہو تسی میرے سے آ گئے ہو میں محمد والے سے آ گیا ہوں. سبحان اللہ. کیوں نہ کہ یہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. میں نے میرے والا حالے تک یارو ممی روزہ رکھا نہیں لگتا میں قسم کھانا کوئی نہیں لگتا کچھ بھی نہیں ہوتا رسول اللہ نے ذکر کرنا پاپا نہ پڑھو ذرا جوش جناب خدا کو نے ذرا مسجد ہر ذرہ دوائی دو ہے جی. رمضان مبارک 2026 دوجا جمعہ جامع مسجد شادی خان تے رسول اللہ کا ذکر تے رسول اللہ دے ذکر دے نال امی جان دا ذکر تے حلالی بچیاں نا تے امیاں دا ذکر کرنے آ تے سینہ چوڑا کر کے کرنے آ تو محبت دے نال مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مصطفیٰ اور کیا چاہیے. مسجد نبوی دا منظر ہے میری سرکار فرمایا صحابہ بڑے خوش قسمت ہو تسی میرے حصے آ گئے ہو میں تواڈے حصے آ گیا ہاں. پھر کہندے نے اعلیٰ حضرت بولے کہندے نے بھر کے جولی میری میرے سرکار نے ایسا بھی تو صحیح ہوئے گا بھر کے جولی میری میرے سرکار نے مسکرا کر کہا اور کیا چاہیے. حالے تک میرے چوپ بیٹھے نے انہاں نوں بھی ہلاؤ ذرا یہ بھی پڑھا ہے مسکرا کر کہا اور کیا چاہیے کر کہا اور کیا چاہیے مصطفیٰ اور کیا چاہیے. سیدہ خدیجہ جنہاں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا اللہ نے آپ نو ساتھ عطا فرمایا ہے 40 سال دی عمر ہے جدوں تک حیات رہیاں نے رات بھی سرکار دے نیڑے نے دن بھی سرکار دے نیڑے نے حضور دی خدمت دے اندر حالات گوش نے میری سرکار دی خدمت دے اندر وقت گزاردیاں رہیاں. اللہ نے بھی بلند رتبہ دیتا وے کھانا لے کے سرکار کو لے آونیاں پیاں نے اللہ نے سنیڑا کل کے جبریل نو گل چھڑیا ہے. سبحان اللہ.
امی جان اتھوں تک پہنچے اور رب سلام کردا پیا سبحان اللہ عرض کی سرکار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر سونیا سیدہ خدیجہ دی بارگاہ دے اندر آپ فرمایا کہ اللہ بھی پیغام کر لے آئے اللہ نے بھی سلام کر لے آئے تے میں جبریل خاطر جا بھی سلام عرض کریا دے پھر فرمایا عرض کی سونیا اے سیدہ خدیجہ دی شان ہے وے انہاں تواڈی خدمت کیتی ہے اے تواڈی خدمت دے اندر رہیاں نے سونیا مال بھی قربان کیتا جان بھی قربان کیتی اما کن سونیا تواڈی بارگاہ دے اندر حاضر رہیاں نے یا رسول اللہ اللہ نے انہاں نوں رتبہ عطا فرمایا ہے اللہ نے فرمایا ہے جبرائیل سونے دی بارگاہ دے اندر چلا جا میرے یار دی خدمت کرن دی وجہ تو اسی اپنی بندی خدیجہ نو جنت دے اندر سفید موتیاں دا محل عطا فرماواں گے سبحان اللہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا حیدری ایک امی جان دا ذکر ہو گیا تو میرا ارادہ ہے 10 دن کی کل روزہ 10واں روزہ یہ سیدہ خدیجہ الکبریٰ دا عرس مبارک اور 17 رمضان المبارک سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا عرس پاک ہے آپ دا مثال با کمال کڑی میں کچھ اور دس دی پئی چہرے میں کچھ اور دس دے پے ٹائم میرے سامنے بولو کتنا ہو گیا ٹائم سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ سبحان اللہ سبحان اللہ کیونکہ انہاں دے نام دے اوتے صرف حلالی بولتے سبحان اللہ بول ہی نہیں سکتا حرامی پکا کیونکہ رب نے جڑا قرآن چ گواہیاں دتیاں ہیں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا او سیدہ عائشہ صدیقہ کہ جنہاں دے حجرے دے اندر اج تک میرے کریم آقا موجود نے آرام کر سبحان اللہ اور وہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کہ جنہاں دے حجرے دے اندر سرکار آرام کر رہے ہیں اور 70,000 فرشتے صبح درود و سلام پیش کرن آندے نے 70,000 شاماں نوں درود پہ کے آندے نے سبحان اللہ حجرہ کہندا ہے عائشہ صدیقہ حجرہ کہندا ہے عائشہ صدیقہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دے اوپر جب تہمت لگائی گئی مشرکین نے رد کیتا اعتراض کرنا شروع کر دیتا ادھر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے بھی خاموشی اختیار فرمائی آپ جواب نہیں دیندے ذرا پلٹ کے جانا تھوڑا جا پیچھے رہ کے جانا وا او سیدنا یوسف علیہ نبی علیہ الصلوۃ والسلام اللہ کے نبی اللہ کے پیغمبر نے جب آپ کے اوپر تہمت لگی ہے اللہ نے بچے کو دوائی لے کے دیتی ہے جب سیدہ عائشہ صدیقہ ام المؤمنین کے اوپر تہمت لگائی ہے اللہ نے قرآن دی سورتاں نازل فرما دیا ہے جنہاں دی گواہی کنے دیتی ہے انہیں گواہی دیتی ہے آج تک جڑے کہندے ہیں انگلیاں اٹھاندے نے اسی تے اللہ نوں منن والے ہیں تے اللہ دی مان کے جسی کہندے ساڈی بیوی پاک ہے تے جڑا گل کردا ہے اون دی خون دے اندر فرق ہو سکدا ہے اون دی پیدائش تے فرق ہو سکدا ہے میرے کریم آقا دے نال نسبت رکھنے والی دنیا بیویاں نے ساریاں پاک دا بے شک اس خدا عقیدہ نظریہ حضور دے پیراں دے نال لگن والی خاک دا بھی حیا کرنے تے پھر جڑے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے واسطے اللہ نے جنہاں عورتاں دا انتخاب کیتا ہے تو اللہ دے انتخاب دے تے اعتراض کردا پیا ہے اللہ نے جنہاں دا انتخاب کیتا ہے کائنات وچ انہاں عورتاں ورگی کوئی عورت ہے ہی کوئی بے شک نبی کریم صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ صدیقہ دے نال بڑا پیار محبت کرتے سن لیکن جب اعتراض ہویا تے آپ نے جواب نہیں دیتا اور پھر عثمان غنی آئے سرکار کی بارگاہ کے اندر میرے سرکار نے فرمایا عثمان ایک سوال ہے عرض کی سونیا پوچھو فرمایا عثمان کہ لوگ اعتراض کرتے پے نے ساڈے گھر والیاں دے بارے تو تسی کی کہندے ہو حضرت عثمان غنی نے سنو کی جواب دیتا ہے اے میرا اور تہاڈا جواب ہے آپ نے عرض کی یا رسول اللہ اللہ نے تہاڈا سایہ نہیں بنایا اللہ نے تہاڈا سایہ نہیں بنایا کیوں کیونکہ سایہ ہوندا تے کسے کافر دا گندے دا پیر تہاڈے سائے تے ہوندا اللہ نو کافر دا پیر تہاڈے سائے دے اوتے بھی آنا گوارا نہیں ہے تے جے رب نو سائے دے اوتے کافر دا پیر آنا گوارا نہیں ہو سکدا
ਜਿਹੜੇ ਕਰਦੇ ਪੈਣ ਫਿਰ ਆਪਣੀ ਨਿਸਬਤ ਦੱਸ ਦੇ, ਉਹ ਫਿਰ ਆਪਣਾ ਦੱਸ ਦੇ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਆਬਾਓ ਅਜਦਾਦ ਕੌਣ ਨੇ। ਉਹ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਚੇਲੇ तो हो सकते ने, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के गुलाम नहीं हो सकते। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने और लोग कहते हैं कि हुजूर ने फरमाया भी कोई जवाब ही कोई दिता, इल्म के ऊपर भी एतराज कर लेते हैं। चुनांचे इल्म गैब होता तो सोना दस देंदा। बुखारी शरीफ के अंदर मौजूद है काका, तू पढ़ता कौन है बुखारी शरीफ या पढ़ के सुनाता कौन है। बुखारी शरीफ की हदीस में आके मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया वल्लाहि मा अलिमतु अला अहली इल्ला खैरा। ऐ लोगों मैं अपने अहल के हवाले दे नाल भलाई के अलावा कुछ नहीं जानता। मतलब ये लोगों गल्ला करन वाले उन्हां दी गल्लां दे नाल आया है मेरी आशा पाक साहब है। मेरे करीम आका ने बुखारी शरीफ के अंदर बयान फरमाया और नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल इन्हां दा निकाह होया। सरकार अलैहिस्सलातु वस्सलाम दी महबूब तरीन बीवी सईदा खदीजा तो बाद सईदा आयशा सिद्दीका रज़ियल्लाहु तआला अन्हा करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो जदों सरकार दी वारी आंदी है आप सईदा आयशा दे हुजरे दे अंदर जांदे ने, गुलाम ही खड़े हो जांदे ने, कोई तोहफा दे रहा है कोई तोहफा दे रहा है। बाकी उम्महातुल मोमिनीन ने जदों देखिया जदों सईदा आयशा दे कोल जांदे ने मेरे तोहफे भी देंदे ने सहाबा, जदों साडे कोल आउंदे ने तोहफे लेके नहीं आउंदे, सहाबा भी तोहफे नहीं देंदे। अर्ज़ कीती या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, हजरत उम्मे सलमा ने अर्ज़ कीती मशवरे दे नाल तय पाया तुसी पुछया जे। हजरत उम्मे सलमा दी वारी आ गई, अर्ज़ कीती सोहणिया गल पुछना चाहनिया। मेरे करीम ने फरमाया पूछो। सरकार अलैहिस्सलातु वस्सलाम ने बारगाह दे अंदर अर्ज़ कीती है कमली वालिया ए सहाबा तुहाडे गुलाम ने जेड़े जदों तुसी हुजरा आयशा दे अंदर जांदे हो उदों तोहफे तहाइफ लेके आंदे ने, जदों साडे कोल तशरीफ लेके आंदे हो तोहफे लेके नहीं आउंदे। सरकार खामोश हो गए। दूजी दफा वारी आ गई, फिर सवाल किया आप खामोश हो गए। तीसरी दफा वारी आ गई, फिर सवाल होया, मेरी सरकार खामोश नहीं हुए। फिर मेरी सरकार ने लबहाए मुबारका को जुम्बश देती है, ये लबहाए मुबारका को हरकत देती है। मेरी सरकार फरमाया उम्मे सलमा आशा के हवाले दे नाल कोई गल ना करया करो। आशा दी होवे जिंदे बिस्तर दे उत्ते भी होना वा अल्लाह फिर भी महिया करदा है। ਇੱਥੇ ਅਸੀਂ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਪਏ ਅੰਮੀ ਜਾਨ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਈਆਂ ਤੇ ਰਾਤੀ ਖਾਬ ਜਾ ਕੇ ਕਹਿ ਦਿੱਤਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਤੇਰੇ ਤੋਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਉਹਨਾਂ ਸਰਕਾਰ ਦੀ ਬਾਰੇ ਕਹਿ ਦਿੱਤਾ ਸਾਡੇ ਪੁੱਤਰ ਨੇ ਜਿਹੜਾ ਸਾਡਾ ਮੰਨ ਕੇ ਸੀਨਾ ਠੋਕ ਕੇ ਤੇ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਚ ਕਰ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਨਾ ਤੇ ਰੋਜ਼ੇ ਦਾ ਪਤਾ ਜੇ ਤੇ ਨਾ ਬਾਕੀ ਅਮਾਲ ਦਾ ਪਤਾ, ਮੁਹੱਬਤ ਠੋਕ ਕੇ ਕਰਨੀ ਨਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਠੋਕ ਕੇ ਕਰਨਾ ਉੱਚਿਆ ਜਿਹੜਾ ਦੇ ਹਾਲ ਹੈ ਹੱਥ ਥੱਲੇ ਰੱਖੋ ਕਮਲੀ ਵਾਲ ਚੁੱਕ ਕੇ ਰੱਖੋ ਜ਼ਰਾ ਮੇਰੀ ਨਜ਼ਰ ਪੈ ਰਹੀ ਆ ਪਿੱਛੇ ਸਾਧ ਭਾਈ ਚੁੱਕ ਹੱਥ ਭਾਈ अल्लाह तेरा साथ और बुलंद करे। सुभान अल्लाह। के हाथ रखो जरा सुभान अल्लाह सुभान अल्लाह। सईदी आला हजरत की बारगाह से चलिए मैं ना सलाम एक हाथ खड़े होके जरा पढ़ो उठो जी। सईदा आयशा सिद्दीका दी शान जो बयान की आला हजरत बरेलवी दे शाह आला हजरत इमाम इश्क व मोहब्बत आला हजरत इमाम अहमद रफ़ा रहमतुल्लाहि तआला अलैह आप फरमाते ने बिनते सिद्दीक आराम जाने नबी। हमेशा सख्त नजर नहीं देखना चाहिए जाने नबी हजूर दी जान सईदा आयशा सिद्दीका बिनते सिद्दीक आराम जाने नबी बिनते सिद्दीक उस सरा